سلطان العارفین حضرت سلطان باہو فرماندے نیں، ایہہ دنیا زن حیض پلیت اے، ایہہ دنیا زن حیض پلیت اے، تے کتنی مل مل دھوون۔ آپ فرماندے نیں کہ دنیا جیہڑی اے حیض وانگوں پلیت اے، ایہہ پاک نہیں اے۔ کتنی مل مل دھوون، ایہنوں بھاویں دھوتی جاؤ تاں وی پاک نہیں ہوندی۔ اس واسطے فرمایا کہ تسی دنیا دے نہ ہو جانا کہ دنیا دے تسی ہو جاؤ تے تسی وی پلیت ہو جاؤ۔ اس واسطے فرمایا، ایہہ دنیا زن حیض پلیت اے، تے کتنی مل مل دھوون۔ ہو ایہہ دنیا کارن عالم فاضل، ایہہ دنیا کارن عالم فاضل، تے گوشے گوشے بہہ بہہ روون۔ آپ فرماندے نیں کہ جیہڑے دنیا واسطے عالم تے فاضل بنے نیں، اوہ گوشے گوشے بہہ تے روندے نیں کہ اسی کیہڑے کمیں لگ گئے آں۔ آپ فرماندے نیں اس واسطے، ایہہ دنیا کارن عالم فاضل، تے گوشے گوشے بہہ بہہ روون۔ او تے جیندے گھر وچ بہتی دنیا، تے اوہ اوکھے سکون دی نیند سوون۔ آپ فرماندے نیں جیندے گھر وچ ایہہ دنیا ہے نا، یعنی کہ زر دولت ہے، زیادہ اللہ نے عطا کر دتی، تے فیر اوہ رب نوں بھل جاندے نیں کئی دفعہ۔ تے فیر جدوں بھل جاندے نیں تے اوہ فیر اوکھی نیند سوندے نیں، سکھ دی تے سکون دی۔ اوہ گھو کر تے نہیں سوندے، جیویں آپاں بس سوں جاندے آں، الحمدللہ، اللہ دا فضل ہے، یعنی کہ سکون دی نیند اوہ نہیں سوں سکدے۔ انہاں نے اپنے الفاظ دے اندر ایہہ قلم اٹھا کے لکھا، فرمایا کہ جیندے گھر وچ بہتی دنیا، تے اوہ اوکھے گھو کر سوون۔ او تے جنہاں ترک تھی دنیا کیتی، جنہاں ایہہ دنیا ترک تھی کیتی، اوہ واندے نکل وچ کھلوون۔ آپ فرماندے نیں حضرت سلطان باہو کہ جن نے دنیا توں ترک کر، یعنی جن نے دنیا ہی ترک کر دتی ہے، اوہدے نال پیار ہی نہیں کیتا، جو اللہ نے دتا اللہ دے راہ تے لا دتا اوہنے، صرف اپنا خرچ کیتا، اس توں بعد فضول خرچی نہیں کیتی، دنیا دا دولت دا پجاری نہیں بنا۔ آپ فرماندے نیں کہ باہو، اوہی فیر نکل کھلوندا ہے، باقی نہیں کھلو سکدے۔ صرف اوہی رب دی رضا واسطے کھلوتا ہوندا ہے تے اوہی ہر پاسے کھلوندا ہے۔ اس واسطے آپ نے فرمایا، جنہاں ترک دنیا تھی کیتی، ایہہ جنہاں ترک تھی دنیا کیتی باہو، اوہی واندے وچ کھلوون۔